صداقت کی کیا بات ہے، چاند ٹکڑے اشارے سے جن کے ہوا آفتاب نبوت کی کیا بات ہے۔ اے فاروق اعظم حبیب نبی، ہیں فاروق اعظم حبیب نبی، جن کا تراتے ہیں نام سن کر شکی، جن کے انصاف کی دھوم عالم میں ہے، جن کے انصاف کی دھوم عالم میں ہے، ان کی شان عدالت کی کیا بات ہے۔ ایسا رتبہ ہے ذیشان عثمان کا، ایسا رتبہ ہے ذیشان عثمان کا، ہے وہ محبوب رحمان کا، جن کی دولت فدا ہے خدا کے لیے، جن کی دولت فدا ہے خدا کے لیے، ان کی شان سخاوت کی کیا بات ہے۔ سید الاولیاء تاج خیر النساء، سید الاولیاء تاج خیر النساء، بادشاہ نجف اور شیر خدا، سید الاولیاء سید الاولیاء تاج خیر النساء، بادشاہ نجف اور شیر خدا، جن کی تلوار نے ٹکڑے مرحب کیا، جن کی تلوار نے ٹکڑے مرحب کیا، ان کی تیرے جلالت کی کیا بات ہے۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدری۔ گرامی قدر معزز سامعین اور حاضرین حضرات، اجبی محفل پاک داماد رسول ہم زلف مولا علی شیر خدا اور نبی مکرم شفیع معظم صلی اللہ علیہ وسلم کے تیسرے خلیفہ برحق حضرت سیدنا عثمان غنی ذو النورین رضی اللہ تعالیٰ عنہ دا یوم شہادت ہے۔ اج دی اس محفل دے اندر اور اسی سلسلے دے اندر ہی ایک پروگرام دا انعقاد کیتا گیا۔ ماشاءاللہ محفل دے اندر حضرت علامہ مولانا قاری محمد نذیر چشتی صاحب خطیب جامع مسجد بہار مدینہ، حضرت علامہ مولانا استاذ الحفاظ حافظ محمد اشرف سیالوی صاحب خطیب مدرسہ قمر الاسلام، اور حضرت علامہ مولانا قاری محمد اقبال صاحب خطیب جامع مسجد قادری ڈنڈے وال، اور دیگر علماء کرام نعت خوان شیرین لسان تشریف فرما نے۔ مناسب وقت دے اندر اپنی گفتگو نو سمیٹاں گا۔ او دی وجہ اسی تے ویسے محفل پہلے رکھ چکے ساں، کافی دن پہلے یہ پروگرام طے ہو چکیا، لیکن اج پتہ لگا کہ ساڈے پنڈ دے اندر ایک محفل ہو رہی، کوئی شادی دا پروگرام ہے
جس کے اندر حضرت علامہ مولانا سید محمد علی شاہ صاحب نجم بہاڑی والے انہوں کا خطاب ہے، وہ ساڈے اس پروگرام تو بعد خطاب ہونا ہے، ساڈے انتظار چ نہیں، تو اس واسطے مناسب وقت دے اندر محفل کریں گے۔ ویسے کوشش کریا کرو، لیکن انہوں دی بھی شادی دی محفل سی، تاریخ انہوں دی مقرر سی، لیکن انہوں نے سانوں دسیا نہیں۔ کوشش کریا کرو پنڈ دے اندر جدوں محفل رکھو تو جدوں تاریخ طے ہوئے ادوں وہ تشہیر کر دیو، تاکہ اس دن ہور بندہ محفل نہ رکھے۔ تو چونکہ انہوں دی بھی تاریخ مقرر سی شادی دی، تو انہوں دے مریداں دی وہ شادی ہے، انہوں دا پروگرام ہے، تو میرے دوستوں دسیا ہے کہ ساری اس محفل تو بعد انہوں بیان کرنا ہے، تو میں انشاءاللہ اس واسطے بہت زیادہ وقت نہیں لواں گا، مناسب وقت دے اندر چیدہ گزارشات کر کے اپنی گفتگو نو سمیٹاں گا، تاکہ انہوں دی محفل بھی کامیاب ہو جائے، انہوں دی محفل بھی خراب نہ ہو۔ توجہ فرماؤ، حضرت سیدنا عثمان غنی ذو النورین رضی اللہ تعالیٰ عنہ میرے نبی دے او شان والے صحابی نے جنہ دے کر یکے با دیگرے میرے نبی دیا دو صاحبزادیاں نے، انہوں کیا جاندہ ہے دورے دماد مصطفیٰ، یعنی کہ میرے آقا دے دو صاحبزادیاں آپ دے گھر نے۔ حضرت مولا علی رضی اللہ تعالیٰ عنہ پوچھا گیا کہ حضرت عثمان غنی نو ذو النورین کیوں آکھیا جاندہ ہے، تو مولا علی رضی اللہ تعالیٰ عنہ نے فرمایا اس واسطے کہ انہوں دے گھر نبی پاک علیہ السلام دیا دو صاحبزادیاں، اور فرمایا صرف زمین تے نہیں آکھیا جاندہ، ملائے اعلیٰ دے اندر بھی حضرت عثمان ذو النورین دے نام نال مشہور نے۔ تو حضرت عثمان غنی تو انہوں پتہ ہے سب تو پہلے اسلام قبول کیتا بالغ مردہ وچوں حضرت ابو بکر صدیق نے، پھر اسلام قبول کیتا غلاماں وچوں سب تو پہلے حضرت سیدنا بلال حبشی رضی اللہ تعالیٰ عنہ نے، پھر آزاد کردہ غلاماں وچوں سب تو پہلے اسلام قبول کیتا حضرت زید بن حارثہ نے رضی اللہ تعالیٰ، بچیاں وچوں سب تو پہلے اسلام قبول کیتا حضرت مولا علی شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ، اور بالغ مردہ وچ حضرت عثمان غنی دا چوتھا نمبر بنتا ہے، چوتھے نمبر تے آپ نے اسلام قبول کیتا۔ مولا علی رضی اللہ تعالیٰ عنہ تے پلے ہی میرے نبی دے گھر وچ نے، اور سیدہ خدیجہ الکبریٰ عورتاں وچوں، لیکن وہ بھی میرے آقا دی رفیقہ حیات نے، وہ بھی اسلام سب تو پہلے قبول کیتا۔ اگر غور کیتا جائے تو سب تو پہلے سیدہ خدیجہ الکبریٰ مسلمان ہوئی، حضرت ابو بکر صدیق تو بھی پہلا، حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ حضرت ابو بکر صدیق دی دعوت مسلمان ہوئے، ادوں آپ دی عمر مبارک 34 سال سی تقریباً۔ تو حضرت عثمان غنی مسلمان ہوئے، آپ نو تکلیفاں دیتیاں گئیاں آپ دے چاچا والوں، لیکن آپ نے وہ تکلیفاں برداشت کیتیاں، لیکن اسلام قبول کیتا، ان چھڑیا نہیں۔ میرے کملی والے آقا صلی اللہ تعالیٰ علیہ وسلم نے اپنی پیاری لخت جگر حضرت سیدہ رقیہ رضی اللہ تعالیٰ عنہا دا نکاح حضرت عثمان غنی دے نال کر دیتا، اور نبی پاک علیہ السلام فرماندے نے میں یہ آپے نہیں کیتا، مینوں باقاعدہ اللہ والوں وحی کیتی گئی سی کہ حضرت رقیہ دا نکاح عثمان غنی نال کر دے۔ آقا علیہ السلام فرماندے نے میں تاں کیتا۔ ہن بات سمجھن دی، غزوہ بدر جدوں ہوئی 2 ہجری دے اندر حضرت رقیہ بیمار ہو گئیاں، جدوں بیمار ہوئیاں میرے کملی والے آقا صلی اللہ تعالیٰ علیہ وسلم نے فرمایا عثمان، تانوں پتہ ہے حضرت عثمان غنی غزوہ بدر چ شریک نہیں ہوئے۔ نبی پاک علیہ السلام نے فرمایا پیارے عثمان، تو غزوہ بدر چ نہیں جانا،
तेरी रफीका हयात मेरी बेटी रुकैया बीमार है, तू ਇਹਦੀ ਤਿਮਾਰਦਾਰੀ कर, ਤੈਨੂੰ ਉਹੋ ਹੀ ਅਜਰ ਔਰ ਉਹੋ ਹੀ ਮਾਲੇ ਗਨੀਮਤ ਅਸੀਂ ਦੇਵਾਂਗੇ, ਉਹੋ ਹੀ ਮਿਲੇਗਾ ਜਿਹੜਾ ਗਜ਼ਵਾ ਬਦਰ ਵਿੱਚ ਸ਼ਰੀਕ ਹੋਣ ਵਾਲਿਆਂ ਨੂੰ ਮਿਲੇਗਾ। ਇਹ ਮੇਰੇ ਨਬੀ ਦਾ ਇਖਤਿਆਰ ਵੀ ਹੈ ਕਿ ਬੰਦਾ ਹਾਜ਼ਰ ਨਹੀਂ ਫਿਰ ਵੀ ਉਹਦੀ ਹਾਜ਼ਰੀ ਲਾ ਦਿੱਤੀ, ਫਿਰ ਵੀ ਹਾਜ਼ਰੀ ਲਾ ਦਿੱਤੀ। ਜਦੋਂ ਨਬੀ ਪਾਕ अलैहिस्सलाम गज़वा बदर फतह करके आए, हज़रत उस्मान गनी रदी अल्लाह तआला अन्हु सैयदा रुकैया नू उस वक्त दफन कर चुके सन, आप दा विसाल हो गया सी। नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम ने अपनी दूसरी शहजादी हज़रत सैयदा उम्मे कुलसूम हज़रत उस्मान गनी दे निकाह विच दे दी। जदों सैयदा उम्मे कुलसूम दा भी इंतकाल हो गया, मेरे आका अलैहिस्सलाम ने फरमाया उस्मान अज अगर मेरी कोई होर कंवारी साहबजादी हुंदी वो भी मैं तेरे निकाह विच दे दिंदा। बल्कि एक सनद दे नाल मशहूर मौजूद है, नबी पाक अलैहिस्सलाम ने फरमाया उस्मान अगर मेरियां 40 बेटियां और हुंदियां एक एक करके यके बाद दीगरे मैं तेरे निकाह विच दे जाना। इन्ने खुश सन मेरे नबी उस्मान गनी तो। बुखारी शरीफ की हदीस है, एक बंदा हज़रत उस्मान गनी रदी अल्लाह तआला नाल बुग़्ज़ रखने वाला राफजी मिस्र चों आया हज करने वास्ते। जदों हज करने वास्ते आया ना तो आन के कहन लगा ए लोग कौन बैठे ने? लोगों ने दस्सिया जी कुरैश है। उन्हें कहा इन्हां दा सरदार कौन है? कि अब्दुल्ला बिन उमर रदी अल्लाह तआला। हज़रत अब्दुल्ला बिन उमर नूं कहन लगा मैं तुहानूं कोई सवाल करना चाहना। फरमाया कर सवाल। कहंदा उस्मान गनी गज़वा उहद विच फरार हो गए सी ना? फरमाया हाँ। कहन लगा उस्मान गनी गज़वा बदर विच शरीक नहीं ना होए? फरमाया नहीं। कहन लगा उस्मान गनी बैत रिजवान के मौके पर भी मौजूद नहीं सी ना? फरमाया नहीं। जदों आपने नहीं च जवाब दिता ना तो कहंदा अल्लाह अकबर। हज़रत अब्दुल्ला बिन उमर समझ गए ये तो बेईमान ये उस्मान गनी नाल बुग़्ज़ रखता है। हज़रत सैयदना अब्दुल्ला बिन उमर रदी अल्लाह तआला ने फरमाया सवाल करने वाले आना जरा जवाबां दी हकीकत भी लै जा। फरमाया मुख्तसर सवाल कीते सी मैं मुख्तसर जवाब दे दिता। आना हुण पूरी तफसील भी सुनदा जा। पहली गल है कि जदों मशहूर होया नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम नूं शहीद किया गया, भगदड़ मच गई, सहाबा नूं पता नहीं सी लगदा हुण की करिए। सहाबा उत्थों फरार होए दौड़े, लेकिन याद रख परवरदिगारे आलम ने कुरान दी ऐत नाज़िल कीती, अल्लाह ताला ने उन्हां नूं मुआफ कर दिता। और मैं दूसरा तू पूछे गज़वा बदर विच है सी कि नहीं? मैं क्या नहीं। इन्नी गल सुन के जान वाले इहदी तफसील भी तो सुनदा जा। मेरे कमली वाले सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया सी ए उस्मान गनी तू गज़वा बदर विच शरीक ना हो, बल्कि तू रुकैया दी खिदमत कर, मैं तेनों पूरा अजर देंगा, तेनों पूरा माले गनीमत भी मिलेगा, तेरा शुमार बदरी सहाबा विच ही होएगा। हालांकि उस्मान गनी रदी अल्लाह तआला अन्हु गज़वा बदर विच शरीक नहीं होए, पर फिर भी उन्होंने ओही इनाम मिलेगा, ओही सारियां फजीलतां मिलियां जेड़ियां गज़वा बदर वालियां नूं मिलियां। फरमाया तीजा तू आख्या बैत रिजवान विच मौजूद नहीं सी। फरमाया तैनू पता नहीं बैत रिजवान दे विच होया कि 6 हिजरी नूं मेरे आका अलैहिस्सलातु वस्सलाम उमरा शरीफ की नीयत नाल 1500 सहाबा नूं लैके चले। मक्के के काफरां नूं पता लग गया, उन्होंने कहा असां उमरा कर नहीं देना। पैगाम आ गया जी असीं उमरा नहीं कर देना, तुहानूं मक्के च दाखिल नहीं होने देना। मेरे कमली वाले आका सल्लल्लाहु तआला अलैहि वसल्लम ने फरमाया कि कोई बंदा जाके उन्होंने समझाओ असीं लड़न वास्ते नहीं आ रहे, असीं उमरा करांगे वापस आ जाएंगे। और नहीं जी असां उमरा नहीं करन देना, तुहाडे नबी नूं उमरा नहीं कर देना। नबी पाक अलैहिस्सलाम ने फरमाया फिर कौन जाएगा? नबी अलैहिस्सलाम ने फरमाया हज़रत उमर फारूक नूं कि तू जाएगा। अर्ज़ कीता आका जे हुक्म होवे तो मैं चला जाना, लेकिन मेरे नालों ज़्यादा मरासम उस्मान दे ने उन्हां नाल।
نبی پاک علیہ السلام نے حضرت عثمان غنی نو بھیج دیتا۔ حضرت سیدنا عثمان غنی ذوالنورین رضی اللہ تعالیٰ عنہ جدوں گئے مذاکرات کرن واسطے کافراں دے نال، مکے دے کافراں نو جا کے عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ نے فرمایا سن دے جاؤ، میرا نبی تواڈے نال لڑن واسطے نہیں آ رہا، میرے نبی نے تواڈے نال لڑنا نہیں، صرف عمرہ کرنا ہے، عمرہ کر کے واپس چلے جان گے، تے تسی مہربانی کرو عمرہ کر لین دیو۔ کافر کہن لگے نہیں نہیں جو مرضی ہو جائے، اساں تیرے نبی نو مکہ وچ آن نہیں دینا، عثمان تو تے آ گیا ہے، سامنے مکہ شریف ہے، کعبہ شریف ہے، تو عمرہ کر لے، تو طواف کعبہ کر لے، اسی تینوں اجازت دینے ہیں پر تیرے نبی نو آن نہیں دینا۔ اچھا ادھر یہ گل ہو رہی ہے، ادھر صحابہ آپس میں گلاں کر رہے ہیں، سانوں پتہ نہیں موقع ملنا کہ نہیں جاندا۔ عثمان کیڈا خوش نصیب ہے، وہ تو عمرہ کر رہا ہوئے گا، وہ تو خانہ کعبے دا طواف کر رہا ہوئے گا۔ جدوں صحابہ نے گلاں کیتیاں، میرے آقا علیہ السلام نے فرمایا صحابہ میں عثمان دی طبیعت نو جاننا، میرے تو بغیر عثمان عمرہ نہیں کرے گا۔ فرمایا میں طبیعت نو جاننا۔ نبی پاک صلی اللہ تعالی علیہ وسلم ادھروں یہ گل کر رہے ہیں، ادھروں کافر کہہ رہے ہیں عثمان عمرہ کر لے، طواف کعبہ کر لے۔ فرمایا گل تے ٹھیک ہے، عمرہ کرن دی بھی تسی اجازت دیندے ہو، طواف کعبہ کرن دی اجازت دیندے ہو، میں کر بھی سکدا، پر میں جدوں میرے نبی نے نہیں کرنا، عثمان نے کعبے وچ داخل ہو کے کرنا کی ہے؟ کیونکہ صحابہ دا عقیدہ کی سی کہ مجھے کام کیا تھا رکوع سے، مجھے خبر کیا تھی سجود کی، جی مجھے کام کیا تھا رکوع سے، مجھے خبر کیا تھی سجود کی، آقا تیرے نقش پا کی تلاش تھی، جی تیرے نقش پا کی تلاش تھی، جو جھکا رہا میں نماز میں تیرے نقش پا کی تلاش تھی، میری زندگی بھی عجیب ہے، میری بندگی بھی عجیب ہے، یا رسول اللہ جہاں مل گیا تیرا نقش پا، جی جہاں مل گیا تیرا نقش پا، وہاں میں نے کعبہ بنا لیا، جی جہاں مل گیا تیرا نقش پا۔ میرے مدنی کریم صلی اللہ تعالی علیہ وسلم نے فرمایا کہ لکل نبی رفیق ورفیقی فی الجنت عثمان، فرمایا ہر نبی دا جنت دے وچ ایک ساتھی ہے، فرمایا جنت وچ میرا ساتھی عثمان ہے۔ میرے نبی نے شانہ بیان کی تھی۔ نبی پاک صلی اللہ تعالی علیہ وسلم ایک واری میرے آقا علیہ السلام دے گھر دی حالت یہی سی نا، مجموع الزوائد اٹھا کے دیکھو، حدیث دیاں دیگر کتاباں اٹھا کے دیکھو، کنے کنے دن کھانا نہیں سی پکدا۔ کئی باری صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین کھانا پکایا آقا دی بارگاہ چ بھی پیش کر آتے سن۔ گھر دی حالت یہ سی، آقا نو فقر پسند سی۔ اتفاق ایسا ہویا ایک دن 4 دن گھر کوئی شے نہیں پکی تے باہروں بھی کچھ نہیں آیا، خود اللہ دے پیارے محبوب نو بھوک لگی ہے، کدی مسجد تشریف لے جاندے نے، کدی پھر آ جاندے، فرمایا ایسا کوئی چیز کھان نو آئی نہیں، سونے والے تو کچھ بھی نہیں آیا۔ اچانک حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ کسے کم واسطے میرے آقا دے آستانے تے آئے، دروازے تے آ گئے۔ حضرت سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ آن کے سلام کیتا، امی جی اللہ دے نبی کتنے نے؟ فرمایا تو مسجد گئے نے۔
گھر دے حالات کی نے؟ فرمایا بیٹا اج 4 دن ہو گئے نے کوئی شے کھان نوں نہیں آئی، کوئی شے گھر نہیں پکی، نہ باہروں آئی ہے۔ اللہ دے پیارے محبوب نوں بھی بھوک کافی لگی ہے۔ حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ عرض کرن لگے کہ تسا کم از کم مینوں دس دیندے، عبد الرحمان نوں دس دیندے، فلاں فلاں صحابی نوں دس دیندے جڑے صاحب حیثیت نے۔ امی جی اس طرح نہ کریا کرو۔ حضرت سیدنا عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ جلدی جلدی واپس گئے، بکریاں ذبح کیتیاں، گوشت پکایا، روسٹ کیتا، وہ گوشت بنا کے گوشت بھی لیا، پکیا گوشت بھی لیا، کچا گوشت بھی لیا، پھر اس دے نال ستو بھی لے آندے، کھجوراں بھی لے آندیاں، کھان والیاں چیزاں ہور بھی لے آندیاں، 300 شریفیاں بھی لے آندیاں۔ امی جی اے لو کھاؤ نا تے اے پکا لیو بعد دے وچ۔ حضرت عثمان غنی جدوں واپس گئے تھوڑی دیر تو بعد پھر نبی پاک علیہ السلام تشریف لے آئے مسجد دے وچوں، فرمایا پیاری ایسا گھر دے اندر کچھ کھان نوں آیا کہ نہیں؟ سونیا بڑا کچھ آ گیا ہے، آ لو کھاؤ، پجیا ہویا گوشت ہے۔ نبی پاک علیہ السلام خوش ہو گئے، فرمایا عائشہ کتوں آیا؟ سونیا عثمان غنی آئے سن۔ عثمان غنی نے آن کے سونیا مینوں پوچھیا تے میں دسیا تے عثمان غنی اے تے کنا کچھ دے گئے نے، آ کھجوراں بھی دے گئے نے، کچا گوشت بھی دے گئے نے، اے پنیا ہویا گوشت بھی دے گئے نے، اے روٹیاں بھی پکا کے دے گئے نے۔ نبی پاک علیہ السلام اس وقت پھر مسجد چلے گئے، سجدہ کیتا، پھر ہاتھ چوک لے، پاک پروردگار انی ردیت بعثمان فرد عنہم، یا اللہ میں عثمان تے راضی ہو گیا، تو بھی راضی ہو جا۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ تحقیق۔ ہر صحابی نبی جنتی ہر جنتی صحابی نبی جنتی ہر صحابی نبی یا اللہ میں تو راضی ہو گیا، تو بھی راضی ہو جا۔ جے میرا نبی یہ دعا منگ دے وے، باقی ساری دلیلاں چھڑ دیو، صرف ایس دلیل نو یاد کر لو۔ میرے آقا دعا منگ دے نے اللہم انی ردیت ہو، یا اللہ میں تے راضی ہو گیا، فردہ انہا، فردہ، یا اللہ تو بھی راضی ہو جا، فردہ انہم، تو بھی راضی ہو جا۔ جے میرا نبی یہ دعا منگ دے وے تو میرے نبی دعا کیسی ہے؟ اجابت کا صحرا عنایت کا جوڑا، اجابت کا صحرا عنایت کا جوڑا، دلہن بن کے نکلی دعائے محمد، اے دلہن بن کے نکلی دعائے محمد۔ اجابت نے جھک کر گلے سے لگایا، اجابت نے جھک کر گلے سے لگایا، بڑی ناز سے جب دعائے محمد، اے بڑی ناز سے جب دعائے محمد صلی اللہ علیہ وسلم۔ جب مسلمان مدینہ شریف پہنچے نا تو میٹھے پانی دا ایک خوہ سی جنہوں بیر روما آکھیا جاندہ ہے، وہ بھی ایک یہودی دے کول سی، روما وہ دا نام سی۔ مسلمان عرض کی تھی سونے پانی دی بڑی تنگی ہے، مدینے شہر تو 3-4 کلومیٹر دے فاصلے تے بیر روما سی۔ آقا او بیر روما ایک ہے، وہ دا پانی ٹھیک ہے پر وہ پانی مول دیندہ ہے۔ میرے آقا علیہ السلام نے صحابہ نے فرمایا ہے تو اڈے وچ کوئی ایسا بندہ جیڑا بیر روما خرید کے مسلمانوں واسطے وقف کر دے وے، میں انہوں جنت دا چشمہ دیاں گا وہ دے بدلے۔ ہے کوئی؟ حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ سدھے وہ کول چلے گئے۔ اچھا اتنے روایتاں دو نے، ایک سند ہے کہ یہ 2 حصے خریدیا گیا ہے۔ حضرت عثمان غنی نے پہلوں ادھا خریدیا 12,000 درہم دے کے، ادھا کداں خریدیا کہ ایک دن وہ دی واری ایک دن انہاں دی واری، جس دن عثمان غنی دی واری ہوندی سی اس دن سارے مسلمان پانی بھر لیندے سی، بلکہ یہودیاں نوں بھی اجازت سی غیر مسلمانوں بھی کہ تسی بھی مفتی بھر لو۔ جس دن وہ دی واری ہوندی سی پھر پانی لین جاندہ کوئی نہیں سی، انہیں تو عثمان غنی نوں آکھیا، انہیں کہا جی تسی باقی بھی خرید لو، 8,000 اور دے کے
اس حساب نال 12,000 درہم بنتا ہے. لیکن جہی سند میں پڑھ رہا البدایہ والنہایہ حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ نے 35,000 درہم دے کے ایکو باری کٹھا ہی وہ کولوں خرید لیا. خرید کے فرمایا رسید بنا دے. رسید بنوا لئی نبی پاک علیہ الصلوۃ والسلام دی بارگاہ دے اندر حاضر ہو گئے. یا رسول اللہ یا حبیب اللہ ایک کملی والے آقا تساں فرمایا سی جیڑا بندہ بیرے روما خرید کے مسلمانوں واسطے وقف کرے میں انہوں جنت دا چشمہ دیاں گا. سونیا او اعلان برقرار ہے کہ ختم ہو گیا ہے. میرے نبی نے فرمایا برقرار. سونیا اے رسید لے لو جنت دا. او سونیا بیرے روما خرید لے میں مسلمانوں واسطے وقف کر دیتا ہے. میرے آقا خوش ہو گئے. میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم خوش ہو گئے. اور اس تو بعد مدینے کے تاجدار صلی اللہ تعالی علیہ وسلم نے فرمایا صحابہ نے عرض کی تھی یا رسول اللہ مسجد تنگ ہے. مسجد تنگ ہے. اچھا وہ جڑا بیر روما سی نا وہ نام پھر بیر عثمان ہو گیا. اور پھر اس جگہ تے ایک باغ لگا. اس باغ نوں حضرت عثمان غنی تو بعد بھی وہ باغ موجود ہے ہن تک موجود ہے. اور وہ دی کمائی حضرت عثمان غنی دے نام دا اج بھی اکاؤنٹ مدینہ شریف کھلیا ہوا ہے. جا کے پتہ کرو اج بھی اکاؤنٹ موجود ہے. وہ دی کمائی سارا خرچہ اتنے جاتا ہے پھر وہ غریباں تقسیم ہوتا ہے اور وہ اصال ثواب سیدنا عثمان غنی نوں ہوتا ہے. تو گزارشیں کر رہے سا کہ آپ نے وہ خوہ خرید کے وقف کر دیتا. صحابہ نے عرض کی تھی مسجد کی جگہ تنگ ہے. اے نال دا پلاٹ اگر لے کے مسجد شامل کر دیتا جائے تو یہ مسجد کھل سکتی ہے. فائدہ ہو جائے گا. مسلمان تنگ نے. ایک گل یاد رکھو حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ نے ویسے تو عشرہ مبشرہ وچ نے تیسرے نمبر تے نے. نبی علیہ السلام نے ویسے تو ہر صحابی نبی جنتی جنتی ساڈا نعرہ ہے لیکن انہاں وچوں بھی 10 صحابہ وہ نے جنہوں میرے نبی نے جنت دی خوشخبری دیتی سی. انہوں عشرہ مبشرہ آکھیا جاندہ ہے. ابو بکر فی الجنہ, عمر فی الجنہ, عثمان فی الجنہ, طلحہ فی الجنہ, سعید فی الجنہ, جبیر فی الجنہ, سعد فی الجنہ, ابو عبیدہ بن جراح فی. نبی پاک علیہ السلام نے نام لے لے کے 10 صحابہ دے فرمایا اے جنتی نے. ویسے تو عثمان غنی اونج بھی جنتی سن تے عشرہ مبشرہ بھی نہ پر اس تو علاوہ کنی وری میرے نبی کو جنت خریدی. کنی وری نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا جڑا بندہ اے پلاٹ خرید کے مسجد دے وچ رلا دے وے فرمایا مسجد دے وچ شامل کر دے وے میرے کو جنت لے لوے. عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ پلاٹ دے مالک دے کول چلے گئے. فرمایا اے پلاٹ مینوں ویچ دے. پلاٹ ویچیا خریدیا خرید کے وہ دی رسید لے لئی. یا رسول اللہ تساں فرمایا سی جیڑا بندہ پلاٹ خرید کے اس مسجد دے وچ شامل کر دے وے میرے کو جنت لے لوے. سونیا کیا تسی اس تے قائم ہو تہاڈا اعلان برقرار ہے؟ فرمایا ہاں. عرض کیتی سونیا پلاٹ میں خرید لیا ہے. سونیا مسجد واسطے وقف بھی کر چھڑیا ہے. وقف کر دیتا ہے. کئی باری جنت خریدی. ایک صحابی دے مکان دے نال ایک منافق دا مکان سی. وہ دے گھر کھجور دا درخت سی. میرے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا وہ عرض کرنے لگا یا رسول اللہ یہ کھجوراں میرے گھر ڈگ دیاں نے میں چک چک کے دیندہ رہنا. یہ درخت یا تو میری ملکیت کر دے. صحابہ کڈے پکیزہ سن اپنی اولاد نو گوانڈی دے گھر دا پھل اگر گھر ڈگ بھی پیا ہے تو پھر بھی کھان نہیں سی دیندے. ساڈے تے گوانڈیاں دے گھر روڑے مارتے ہیں آپ بیری دے اوپر روڑے مارتے رہے. ساڈا حال تے گوانڈیاں دے باغ تو جا کے آپ ہی بغیر کسی دی اجازت تو امرود توڑ لے کنوں توڑ لے کوئی مسئلہ ہی نہیں. تے مفتی بھی اسی آپ ہی کہندے کھان والی چیز دی کیڑی چوری ہوندی ہے. ساڈا حال یہ ہے. اچھا جی کھان پین والی چیز دی چوری نہیں تو پھر چوری ہے کادی؟ جڑے بندے پیسوں دی چوری کرتے وہ بھی تو کھان پین واسطے کچھ لیندے نے بعد یہ نہیں یہ چوری. صحابی نے عرض کیتا نبی علیہ السلام نے فرمایا انہوں بلا کے لیا. انہوں بلایا بلا کے نبی پاک علیہ السلام نے فرمایا بیلیا تو انج کر یہ درخت سانوں ویچ دے یہ دے بدلے میں تینوں جنت چ درخت دینا. وہ منافق سی وہ جانے بلا بھی جنت چ درخت کی ہوں. وہ آتا جی نہیں میں نہیں بیچنا. حضرت عثمان غنی عرض کی تھی یا رسول اللہ تسی مینوں اجازت دیو میں سودا کرنا. فرمایا تو کر لے. نبی علیہ السلام نے فرمایا جیڑا بندہ درخت خرید کے وقف کرے گا نا
میں ਉਹਦੇ ਬਦਲੇ ਜੰਨਤ 'ਚ ਉਹਨੂੰ ਦਰਖਤ ਦਿਆਂ। حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ نے فرمایا گل سندا جا، او جڑا میرا کھجوراں دا باغ ہے او باغ تو لے لا، ایکو درخت دے بدلے مینوں دے چھڈ۔ کھجوراں دا پورا باغ دے دیتا، او درخت لے لیا۔ یا رسول اللہ میں خرید لیا ہے۔ فرمایا تینوں جنت دے وچ درخت دیتا جائے گا۔ اے نے عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ ایک واری اچھا اے کئی حضرت عثمان غنی اے جڑی جنت البقیع ہے نا، جنت البقیع دی زمین بھی عثمان غنی نے خرید کے وقف کی تھی۔ اتنے صرف ایک درخت ہوندا سی، غرقد دا درخت، صرف بس غرقد دا درخت سی۔ سب تو پہلی قبر جڑی جنت البقیع بنی حضرت عثمان بن مظعون دی بنی، غرقد دا درخت سی، ارد گرد زمین کھلی پئی سی۔ نبی پاک علیہ السلام نے فرمایا کہ صدقہ خیرات دے جانور مال بھی ساڈے واسطے اکٹھا کرنا ہوندا، جگہ کوئی نہیں، تے عثمان غنی او جڑی غرقد دا درخت ہے جتھے او دے ارد گرد جڑی زمین ہے نظر مار لا، جے صاحب بندا ہوئے تے او خرید لے۔ عثمان غنی نے جڑا جواب دیتا جو نقل کیتا گیا ہے، عثمان غنی نے عرض کیتا یا رسول اللہ میں او زمین نہیں ویکھنی، میں تے تہاڈا چہرہ ویکھنا ہے۔ سونے جے تسی لینا چاہندے ہو تے عثمان غنی سودا کر کے رہے گا۔ آقا میں زمین نہیں ویکھدا، میں تے تہاڈا چہرہ ویکھدا، مینوں وپاری نہ بناؤ، مینوں اپنا عاشق ہی بناؤ۔ حضرت عثمان غنی نے وہ ساری زمین خریدی، وہ وچے جنت البقیع ہے، قبرستان ہے، جہدے وچ اہل بیت طہار دیاں بھی قبراں نے، سیدہ فاطمہ طیبہ طاہرہ دی بھی قبر ہے، حضرت امام حسن رضی اللہ تعالیٰ دی قبر، اور کنیاں دی اتنے قبراں نے اہل بیت طہار دیاں، اور وہ حضرت عثمان غنی دی اپنی قبر بھی۔ اور 1923 دے اندر 1923 دیاں پرانیاں تصویراں اٹھا کے دیکھو، حضرت عثمان غنی دا بہترین مزار بنیا ہوا سی اتنے 1923 تو پہلے۔ 1923 دے اندر نجدیاں دی حکومت آئی، انہوں نے وہ سارے مزارات بلڈوز کر دیتے۔ سیدہ فاطمہ دا بھی مزار بنیا سی، اور بھی کنے صحابہ دے مزارات موجود سن، لیکن وہ سارے بلڈوز کر دیتے گئے 1923۔ لیکن 2023 بھی آ رہا ہے، دعا کرو نبی دے غلاماں دی پھر حکومت آ جائے۔ 2023 تک دا معاہدہ ہے، 2023 چ معاہدہ ختم ہو رہا ہے، تو دعا کرو اللہ طیب اردگان دی حفاظت فرمائے۔ یہ پاڑا پٹنا ہے تو طیب اردگان نے پٹنا ہے، باقی ساڈے اور کسی اتنی ہمت نہیں۔ بہرحال تو گزارش کر رہے سا، حضرت سیدنا عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ اللہ نے مال بھی دیتا سی اور آپ خرچ بھی کھلے دل نال کرتے سی۔ ایک آدمی آیا نبی پاک علیہ السلام دے کول، آن کے عرض کرنے لگا یا رسول اللہ میں بڑا مقروض ہاں، قرضہ بہت ہے۔ نبی علیہ السلام نے فرمایا جا میرے عثمان غنی کو چلا جا۔ کڈا مان ہے میرے نبی نو عثمان غنی تے، فرمایا جا عثمان غنی کو جا۔ وہ جدو گیا نا حضرت عثمان غنی دے گھر دے کول، کہ حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ اپنے گھر والے تے ناراض ہو رہے سن۔ کس گلوں؟ فرمایا تسا چراغ دی بتی موٹی پاتی، موٹی بتی ہوے تے تیل زیادہ خرچ ہوتا، ادو چراغ ہی جگتے ہوندے سن، لائٹاں تے نہیں سی۔ جے پتلی بتی ہوے تے تیل گھٹ کھاندی ہے تے تسی پھر موٹی پاتی، میں روکیا بھی سی۔ کہن لگے وہ بندے نے سوچیا کہ جڑا بندہ اپنے گھر چراغ دی بتی موٹی نہیں پاؤن دینا انہیں مینوں کی دینا ہے۔ وہ سوچ کے واپس مڑ گیا۔ آدھے جدوں پہنچا دل چ خیال آیا تو آپے تو نہیں سی آیا، تینوں نبی پاک علیہ السلام نے بھیجا سی، تے جے نبی علیہ السلام نے پوچھا تو میں کی جواب دیاں گا، کم از کم یہ کوئی جواب تے لے لواں، جواب کی دیندا ہے تاکہ نبی پاک نو دسن والا بنا۔ واپس آ گیا، آن کے دروازہ کھڑکایا، حضرت عثمان غنی باہر آئے، فرمایا کدھر آیا؟ کہنے لگا جی میرے تے اینا قرضہ ہے، کافی قرضہ دسیا انہیں، نبی علیہ السلام نے تواڈے وال بھیجا ہے۔ حضرت عثمان غنی فرمایا آ جا۔ نال ہی قافلہ لدیا جا رہا سی مال دا، اونٹاں تے مال لدیا جا رہا سی، ایک اونٹ دی لمبی قطار، فرمایا آ لے نکیل تے ساری لے جا، تیرا قرضہ اتر جائے گا کہ نہیں؟ بڑا خوش ہویا، کہنے لگا جناب یہ تو کچھ بھی نہیں،
یہ تو قرضے نالوں کئی گنا زیادہ تسی مینوں دے دیتا ہے۔ فرمایا مینوں اجازت ہے نا؟ فرمایا نہیں، میرے ایک سوال کا جواب دے کے جاؤ۔ میں پوچھو۔ کہن لگا جناب جدوں میں آیا سا نا تو تسی اپنے گھر والوں کہہ رہے سی چراغ دی بتی موٹی نہیں پاؤنی، یہ تیل بہتا خرچ ہوتا ہے، تو گھر والوں تسی یہ کہہ رہے سی تو سانوں مینوں تسی اتنا مال دے دیتا ہے، گھر اینی کنجوسی باہر اینی سخاوت ہے، یہ راز کی ہے؟ حضرت سیدنا عثمان غنی نے جڑا جواب دیتا سندا جا، حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ نے جواب دیتا اور فرمایا اصل وجہ یہ ہے کہ جیڑا مال اسی اپنی ذات واسطے خرچ کرتے ہیں، اپنے آپ تے خرچ کرتے ہیں، جیڑا بھی روپیہ پیسہ اپنی ذات تے خرچ کرتے ہیں، قیامت والے دن ایک ایک پائی دا حساب اللہ نو دینا پئے گا۔ تے فرمایا جیڑا مال اسی اللہ دی راہ وچ خرچ کرتے ہیں اے دا حساب دینا نہیں پینا، بلکہ اے دا حساب اللہ دے کولوں سانوں اجر ملے گا۔ حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ نے جدوں اے جواب دیتا حیران ہو گیا، یارا تم ہی اس تے غور کر، نبی پاک علیہ السلام دے غلام دا جواب کی ہے، جیڑا پیسہ ذات تے خرچ کر دیا اے دا جواب قیامت والے دن دینا پئے گا، جیڑا اللہ واسطے خرچ کر دیا اے دا جواب دینا نہیں پینا، بلکہ اے دا اجر سانوں اللہ کولوں ملے گا۔ تو اس واسطے اور نبی حضرت عثمان غنی ہر صحابی دی ایک ایک گل مشہور ہے۔ حضرت عثمان غنی دا حیا بڑا مشہور ہے۔ حیا ویسے سارے صحابی یادگار سن، پر عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ دا حیا میرے نبی نے بہت واضح کیتا۔ مسلم شریف اور مشکات شریف دی حدیث ہے، سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندیاں نے نبی علیہ السلام میرے کول سن، دروازہ کھڑکیا، کون؟ جواب ملا جی ابو بکر صدیق۔ نبی علیہ السلام دی پنڈلی مبارک تو کپڑا ہٹیا سی، نبی علیہ السلام اسی طرح بیٹھے رہے، فرمایا بلا لو۔ ابو بکر صدیق اندر آ گئے، تھوڑی دیر تو بعد پھر دروازہ کھڑکیا، کون؟ جواب آیا عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ۔ آپ نے فرمایا اندر آ جاؤ، پنڈلی تو کپڑا نہیں ٹھیک کیتا۔ پھر جب تیجی واری دروازہ کھڑکیا، کون؟ جواب ملیا حضرت عثمان غنی۔ نبی اکرم صلی اللہ تعالیٰ علیہ وسلم نے جلدی جلدی پنڈلی کا کپڑا ٹھیک کر کے پھر اجازت دیتی، فرمایا عثمان غنی نو بلا لو۔ حضرت سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ عرض کر لگیاں، جدوں تنے اپنی گل بات کر کے واپس چلے گئے، عرض کر لگیاں یا رسول اللہ سونیا سمجھ نہیں آئی، میرے ابا جی ہے تواڈی پنڈلی تو کپڑا اوویں ہی ہٹیا رہا، تسی انہوں ٹھیک نہیں کیتا، اوویں بلا لیا۔ عمر فاروق ہے تواڈی پنڈلی تو کپڑا اوویں ہی ہٹیا رہا، تسا ٹھیک نہیں کیتا۔ جدوں عثمان غنی آئے پہلا تسی پنڈلی دا کپڑا ٹھیک کیتا، پھر عثمان غنی نو بلایا، اے دے وچ راز کی ہے؟ نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا پیاری عائشہ کیا میں اس کولوں حیا نہ کراں جے دے کولوں اللہ دے فرشتے بھی حیا کردے نے؟ فرمایا کیا میں وہ کولوں حیا نہ کراں جے دے کولوں اللہ دے فرشتے بھی حیا کردے نے؟ ایک دن حضرت علی اور مرتضیٰ شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے میں نبی پاک علیہ السلام نو وضو کروا رہا سا، نالے وضو کروا رہا نالے گلاں کر رہا، میں کہا حضور قیامت والے دن حساب کتاب کداں ہوئے گا؟ آقا علیہ السلام نے فرمایا سب تو پہلے میرا ہوئے گا، اللہ کے سامنے مینوں کھلونا پائے گا، فوراً اللہ فرمائے گا سونے دائیں پاسے ہو جاؤ۔ اس تو بعد فرمایا ابو بکر صدیق دی واری آئے گی، وہ بھی تھوڑی دیر کھلون گے، اللہ فرمائے گا سجے پاسے ہو جاؤ فارغ۔ اس تو بعد فرمایا اس تو بعد علی تیری واری، یا رسول اللہ عثمان غنی دا تسی نام ہی نہیں لیا۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا پیارے علی اصل وجہ یہ ہے میں اللہ دی بارگاہ چ دعا کر چکے ہاں، اے پاک پروردگار میرا عثمان غنی بڑا شرمیلا ہے، بڑا حیا والا ہے تے بڑا شرمیلا ہے، اینو تیرے سامنے کھلونا بہت مشکل ہو جائے گا، اس واسطے مولا عثمان غنی دا حساب ہی نہ لینا۔ اور فرمایا اللہ نے میری اس گل نو من لیا ہے، میری اس عرض نو من لیا ہے، عثمان غنی دا حساب نہیں ہوئے گا۔ حضرت عثمان غنی دے وجہ دے نال 70,000
بندہ جتے جہنم واجب ہو گئی ہوئے گی انہاں دے صدقے اللہ جنت لے جائے گا۔ جامع المعجزات دے اندر علامہ پرہاروی رحمۃ اللہ علیہ فرماندے نے کہ ایک واری حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ نے میرے آقا علیہ السلام دی دعوت کی تھی۔ جدوں میرے آقا چاہ کے آن لگے نا تے قدم گر رہے نے عثمان غنی، فرمایا عثمان قدم کیوں گر رہے ہیں؟ یا رسول اللہ جننے قدم چل کے تسی میرے گھر آؤ گے نا میں ہر قدم دے بدلے ایک غلام آزاد کراں۔ اور حضرت عثمان غنی ہر جمعے والے دن ویسے بھی انہوں دی روٹین سی، ہر جمعے والے دن ایک غلام آزاد کرتے سن۔ جس جمعے آپ نو غلام نہیں سی لبدا اگلے جمعے کٹھے 2 آزاد کر دیندے سن۔ یہ حضرت سیدنا عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ دی شان ہے۔ میں پہلے عرض کیتا سی کہ ساڈے پنڈ دے اندر ایک محفل اور بھی ہے، اس واسطے اختصار کرنا ہے۔ آپ دی شہادت دا اسباب گزارش کر کے اپنی گفتگو سمیٹ دا، اگرچہ اس موضوع تے اور کافی گزارشات کیتیاں جا سکتیاں نے۔ حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ دے کول مصر دے بندے آئے، کچھ بندے آئے مصر دے گورنر دی شکایت لے کے کہ جناب جڑا مصر دا گورنر نا وہ شکایتاں بڑیاں نے انہوں تبدیل کیتا جائے۔ فرمایا اچھا جی انہوں تبدیل کر دی وہ جگہ گورنر کنوں بناونا ہے؟ تسی نام پیش کرو میں وہ آرڈر جاری کر دینا۔ انہوں نے کہا جی محمد بن ابو بکر، حضرت ابو بکر صدیق دے صاحبزادے انہوں بناونا ہے۔ میرے آقا علیہ السلام نے فرمایا ٹھیک۔ حضرت عثمان غنی نے فرمایا ٹھیک، لو میں پروانہ لکھ دینا۔ حضرت عثمان غنی نے آرڈر لکھ دیتا، فرمایا کہ جڑا گورنر ہے نا مصر دا اے معطل، اے دی جگہ محمد بن ابو بکر جڑا ہے وہ گورنر۔ اے خط لے کے، اے راہداری لے کے، اے سند لے کے اے واپس نکلے۔ ادن تے مدینے ٹھہرے، اگلے دن جدوں نکلے مدینے شہر دی حدود کراس نہیں سی کیتی، ایک غلام اونٹنی تے سوار بڑی تیزی دے نال جا رہا ہے، بڑی تیزی دے نال۔ جدوں تیزی دے نال جا رہا سی تو انہاں کہا بندہ مشکوک ہے، کون ان روکیا؟ تو کون ہے، کتے چلے ہیں؟ انہیں کہا میں امیر المومنین عثمان غنی دا غلام ہوں، کتے چلے ہیں؟ انہوں نے تلاشی لی تو وہ ایک خط نکلیا، اس خط دے وچ لکھیا کی سی کہ اے محمد بن ابی بکر اور انہاں دے ساتھی گورنر مصر نو خط لکھیا ہے جدوں آن آندیاں ساری انہاں نو قتل کر دینا، انہاں نو قتل کر دے۔ انہاں خط پڑھیا، اتوں پھر واپس آ گئے، واپس سدھے مولا علی دے کول، پیارے علی اے عثمان غنی نے کی کیتا؟ حضرت مولا علی رضی اللہ تعالیٰ نے خط پڑھیا، پڑھ کے سدھے عثمان غنی کو آ گئے۔ فرمایا پیارے عثمان، ویر عثمان اے کی؟ اے غلام تیرا ہے؟ غلام میرا ہے۔ اے اونٹنی تیری ہے؟ اونٹنی بھی میری ہے۔ اے مور تیری ہے؟ مور بھی میری ہے۔ فرمایا جو کچھ لکھیا ہے حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ نے عرض کی مینوں اللہ دی قسمیں مینوں نہیں پتہ، پیارے علی اللہ دی قسمیں اے مینوں نہیں پتہ کنے لکھیا تے کدوں لکھیا ہے تے کدوں اینوں بھیجیا ہے۔ جدوں اللہ دے نام دی قسم خالی مولا علی رضی اللہ تعالیٰ نے دوسرے لوگوں نے سمجھایا، فرمایا عثمان غنی دے وچ کوئی قصور نہیں، دھوکھا کیتا گیا ہے۔ اکثر لوگ سمجھ گئے، لیکن پھر کچھ لوگ کہنے لگے اے مروان نے دھوکھا کیتا ہے، جن نے دھوکھا کیتا ہے وہ دا قصور ہے، انہوں ساڈے پیش کیتا جائے۔ حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ نے فرمایا میں تحقیق کراں گا، تحقیق تو بعد سزا دیاں گا، انج میں بندہ تواڈے سپرد کر دیا تسی بندہ جانوں مار دیو، یہ نہیں ہو سکتا۔ ایتھوں وہ لوگ حضرت عثمان غنی دے مخالف ہوئے، اس غلط فہمی دی بنا تے ایک پوری جماعت آپ دے خلاف ہوئی۔ حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ دے مکان دا گھیرا پا لیا گیا، لیکن مولا علی انہوں دے نال نہیں، مولا علی روک دے رہے۔
بلکہ حضرت مولا علی رضی اللہ تعالیٰ عنہ نے امام حسن امام حسین دی ڈیوٹی لائی کہ تسی تلواراں لے کے عثمان غنی دے گھر دے دروازے دے اگے کھلو جاؤ، کوئی انہاں دا نقصان نہ کر سکے، وہ ڈیوٹی کرتے رہے۔ حضرت نبی پاک علیہ السلام دے ایک صحابی فرماندے نے کہ میں حضرت عثمان غنی دی جس دن شہادت سی نا، اس تو ایک رات پہلے، ایک دن پہلے، یعنی حضرت عثمان غنی جس دن شہادت سی اسی دن صبح صبح میں ملاقات ہوئی۔ فرمان لگے البدایہ والنہایہ اٹھا کے دیکھو، کہندے راتی اللہ دے نبی تشریف لے آئے سن۔ نبی پاک علیہ السلام نے شاہ فرمایا پیارے عثمان تینوں گھیرا پا لیا گیا ہے، لوکی تینوں قتل کرنا چاہتے نے، شہید کرنا چاہتے نے۔ عثمان جی آکھیں تیری مدد کیتی جائے، تیری مدد کر دیتی جائے، یعنی تینوں بچا لیا جائے، تیری مرضی جے تو چاہویں تے کل والا روزہ ساڈے کو لا کے افطار کری۔ صحابی فرماندے نے عثمان غنی فرماندے نے میں عرض کیتی سونیا نہیں میں کل دا روزہ تواڈے کول آن کے افطار کراں گا۔ پھر 18 ذو الحج نو جمعے والے دن عصر دے ٹائم بلوائی چھتاں ٹپ کے اندر چلے گئے۔ حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ جدوں شہید کیتا، عثمان غنی قرآن دی تلاوت کر رہے نے فَسَيَكْفِيكَهُمُ اللَّهُ وَهُوَ السَّمِيعُ الْعَلِيمُ، یہ آیت پڑھ رہے سن۔ جدوں آپ نو شہید کیتا گیا، خون دے قطرے اس آیت تے ڈگے۔ میرے دوست حدیث دے اندر آندا جیڑا بندہ جتے شہید ہویا او دا خون جس جگہ تے ڈگیا او جگہ او دی شہادت دی قیامت والے دن گواہی دے گی۔ پھر مینوں دسو تے صحیح عثمان دی گواہی کون دے گا؟ حضرت عثمان غنی دی شہادت دی گواہی قرآن پاک دی سورہ بقرہ دی آیت دے گی۔ تو اس طرح کر کے آپ نے جامع شہادت نوش کیتا۔ اج 18 ذو الحج سی، اج اسی انہاں دی یاد دے اندر بیٹھے ساں۔ اللہ تعالیٰ میرا بیان کرنا تہاڈا سننا قبول فرمائے۔ ہن اس تو بعد اپنے پیٹ دے اندر ایک محفل ہے